یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وهدى ورحمة للمؤمنين الہ العالمین۔ قرآن کریم کی اول نمبر دی خبری طرف تے اشارہ کرے گا کہ دا قرآن عام دے، دا دی دعوت عام دے، دا صرف عرب دا پارا نہ دے راغلے، دا صرف دا عجم دا پارا نہ دے راغلے، دا صرف پختنو دا پارا نہ دے راغلے، او دا صرف قوم دا پارا نہ دے راغلے، بلکہ الہ العالمین اول کی دی خبری تے اشارہ کرے گا کہ اے خلقا یا ایوہ الناس ہو، اے خلقا اے بندگانو، دا کتاب تاسو دا پارا راغلے کا عرب کا عجمی، کدا لری کدا بری کدا ہر دے خدا کتاب قرآنی کریم زما استاد ہدایت دا پارا راغلے نے سنگت قرآن عام نے عمدہ شان نبی کریم مبارک بحثتم دنیا تا آمو، نبی کریم ارسالم دنیا تا آمو، اغم اللہ عام پیغمبر نالے گرے ہو، دی وجنا قاضی ایاز مالک رحمہ اللہ وشفا کے روایت نقل کرے لے کہ رسول اللہ مبارک کل معراج سفر تلاو واپسی کی بیا کل بیت المقدس کی جمعواری دا انبیاء کی و مبارک علیہ السلام امامت ورکی دا امامت نبات حدیث مبارک کا عظیم و طول حدیث سے دا شمائل ترمیزی مراخص سے چھے رسول اللہ مبارک فرمائی چھے انبیاء و بیانات کول حلف آدم علیہ السلام راہ بیت المقدس منبر تودری اے مسلمانا چھے دا سمرہ بہترین مجلس و سمرہ بہترین پروگرام ہو چھے دا دغی پروگرام انعقاد الہ العالمین کرے ہو سامعین انبیاء دی فرشتگان دی مقللین پکی انبیاء دی آدم علیہ السلام مدریرہ پل اوصاف بیان کر پل کمالاتی بیان کر آمین پاک کی ابراہیم علیہ السلام راہے بیت المقدس فمن فرمانے والا دے پل صفات بیانے پل طول کمالاتی بیان کر درم مرتبہ کی حضرت موسیٰ علیہ السلام راوے حدیث مبارک کے راضی شپگیا و اولو العظم انبیاء بیت المقدس کی بیان ونانے کا آخر مرتبہ کی نبی کریم مبارک پہ نبی کریم نمبر راوے امام الانبیاء مبارک راوے بیت المقدس و منبر والے ادھرے را اور نبی کریم بیان کی بل طول کمالات بل صفات انبیاء کا بیان ہے یہ حدیث مبارک کے راضی چشپک صفات بیان کر آگا روایت کے راضی فضلت علی الانبیاء بست نبی کریم مبارک فرمائیں اے انبیاء تاسو ٹولو نبیانو کی ماتا اللہ شپت بسائی سے راکڑی شپت فضیلتنا راکڑی چیدہ شپت فضیلتنا پٹولو نبیانو کی یو نبی تا اللہ ندیور کرے امام الانبیاء مبارک فرمائیں جعلت لی الارض طہورا و مسجدہ یو کمال یو خصت اللہ دارا کرے ہیں چھے اے انبیاء تاسو بکل عبادت کولو تاسو با عبادت دفانے یو زیتا کلیو یو زی انعقاد بم کلیو ہاں غزیت برانے منزمو کنو اللہ بقبلو عبادت بمو کو اللہ بقبلو لو نبی کریم فرمائی چیزا آغا نبی ماں آغا پیغمبر ماں چیزا اوزمہ امتیان پر پھول ازمک بانی کپہر زیکی اللہ تسجد لگی آغا یو سجدہ اللہ پر دربار کے پڑھی عبادت مانی قبلیگی